یا ربی لکن حمد کما ینبغی لجلال وجهک لجلال وجهک وعظیم سلطانک اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا تمام قسم دی حمد و ثنا کہ برائے دے پاک مطہر معلی کلمے اللہ رب العزت واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء ان لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریاء والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکات انتہائی محترم بھائیو دوستو بزرگو عزت و احترام دلائق معززات میری ماں اور بہنوں اللہ رب العزت دی مقدس معلّہ اللہ تے ارفع کتاب دا ایک مقام ہے اور رب ارض و سما کو دعا ہے اللہ میں گناہگار نو ادا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت الفت اور پیار دے نال تشریف لے کے آئے ہو اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ اس تو قبل کہ میں اپنی بات شروع کراں ایک بات عرض کرنا ضروری سمجھنا ہوا، جتنے بھی احباب صاحب عزت اور ویسے بھی صاحب فہم و فراست عقل و شعور دے مالک تشریف فرما ہو، ماشاءاللہ ہر انسان کوئی 30 کوئی 35 40 50 60 جس بھی ایج نو پہنچے ہے نا سن کے ہی پہنچے، علماء دے خطاب خطبہ جمعہ دروس، لیکن ایک سوال ہے انہا سنن دے باوجود آخر کوئی تبدیلی کیوں نہیں پیدا ہوندی، انقلاب کیوں نہیں آندا؟ اسی سندے تو بے شمار ہاں، اگر کوئی بے نماز ہے تو بے نماز ہے، اگر کوئی زانی ہے تو زانی ہے، شرابی ہے تو شرابی ہے، سود کھا رہے ہیں تو کھا رہے ہیں نا،
رشوت خور ہے تو رشوت خور ہے. سوال ہے کہ انہاں سنن دے باوجود چینجنگ نہیں ہے. اب تسی میرے سامنے تشریف فرما ہو, میں گفتگو کرا 1 گھنٹہ, اور گھنٹہ سنن تو بعد اگر کسی بندے سے تبدیلی نہ آئے, جیسا آئے ویسا جائے, کہا افسوس دی بات ہے نا. پھر نبی پاک دی ایک مشہور تقریر ہے, واز یا نصیحت, ایڈی مختصر تقریر تو کدی سنی نہیں ہوئے گی کہ جی دا دورانیہ یا جی دی ڈیوریشن تقریباً 10 سیکنڈ ہوئے گی یا 15 سیکنڈ. 10 یا 15 سیکنڈ دی کدی تقریر سنی؟ صرف 10 سیکنڈ یا 15. ساڈے رنگے مولوی تو 15 منٹاں جے گڈی سٹیشنوں نہیں نکلتی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تقریر دا دورانیہ 15 سیکنڈ ہے. صحابی رسول آندا ہے, لیکن وہ 15 سیکنڈ دی گفتگو جدو نبی پاک دی میں زبان چو سنی, میری زندگی بدل گئی. 15 سیکنڈ سے زندگی بدل گئی, ساڑھی گھنٹے سے نہیں بدلتی. ذرا غور فرماؤ, مشہور حدیث ہے صحیح بخاری, عبداللہ بن عمر آندے نے, اخذ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ببعض جسدی, نبی پاک نے میرے جسم دا بعض حصہ پھڑ کے چنجوڑیا, اور نبی پاک آندے نے عبداللہ, کڑی دیکھنا کہ کتنا ہوتا دورانیہ ہے. نبی پاک آندے نے کن فی الدنیا کأنک غریب و عابر السبیل. یہ نبی پاک دی تقریر اور واعظ اور نصیحت. اور عبداللہ آندہ کہ صحیح بخاری سے جدوں میں انی گل نبی پاک دی زمان تو سنی, میرے سے انقلاب آیا, میں اپنی سوچ بدلی, نظریات اپنے تفکرات چینج کی تھے. میں کہا عبداللہ اذا اصبحت فلا تنتظر المساء, میں کہا عبداللہ اگر صبح کریں تو شام دا انتظار نہ کریں, پتہ نہیں تیری شام آئے گی کہ نہیں آئے. اور میں کہا عبداللہ وَإِذَا أَصْبَحْتَ وَإِذَا أَمْسَيْتَ فَلَا تَنْتَظِرِ الصَّبَاحَ, اگر تو شام کریں تو صبح دا انتظار نہ کریں, رات نو کئی سوندے نے ستے ہی رہ جاندے نے. آندھے نے میرے سے چینجنگ آئی, اور اے ہوئی عبداللہ اپنا وصیت نامہ جیب سے رکھ دے سی, پتہ نہیں کدوں موت آ جائے, اندے کلو کی لینا کو دینا ہے. جنہیں تسی بیٹھے اپنے کو آیا نا وصیت نامے, کیونکہ ساڈا تے مرن دا پروگرام ہی نہیں, وہ موت آ جاندی پھر جانا پہندا ہے. اسی ویسے کوئی پروگرام نہیں بنایا, ساڈا کوئی ایسا سیٹ اپ نہیں ہے. میں عرض کیتا کہ صحابی نے 15 سیکنڈ دی یا 10 سیکنڈ دی گفتگو سنی, زندگی بدلی, اور تسی اور میں ایسی آئیے گھنٹہ سنیے ساڈا کچھ بھی نہ بدلے, پھر کیسا دماغ رکھ رہے ہیں. یا دوسری گل ایک اور ہے, پھر جنہیں تسی بیٹھے جے مولویاں نو یہ سن دے جی میں پٹھان سن دیں, پٹھانا نو کدی تقریر سن دیں ویکھ, جدو مولوی آدھے نا چنگے جوش سے, تے پٹھانا دا کم ہوندا دے نعرے تے نعرہ, دے نعرے تے نعرہ, مولوی دی آواز تھلے تے پٹھانا دی آواز اوتے. وہ جدو کدے گھٹ دی نا آواز, تے مولوی نے سوال کیتا, آندے نے او خان صاحب کوئی سمجھ ومجھ آتا ہے یا اسی نعرے پہ نعرہ لگاتا ہے, کہتا مولوی صاحب سمجھ ومجھ کو چھوڑو, تم کو جوش آتا ہے, ہم کو بھی جوش آتا ہے. یا پھر تسی اس ذہن نال تقریراں سن دے ہو, مولوی نو جوش آندا ہے, سانو بھی سمجھ آئے نہ آئے ثواب تے آندا ہے. اور یہی بات جدی وجہ تو چینجنگ نہیں, یہ 2 گلاں مینوں سمجھ آئی ہیں, شاید تو بھی سمجھ آ جان. تو جڑی بات میں تھوڑے سامنے رکھنا چاہنا, سنن تو بعد اپنا ذہن ذرا بدل کے جانا, اپنے اندر ذرا چینجنگ پیدا کر کے جانا, ایسا مائنڈ سیٹ لے کے بیٹھو کہ میں کچھ بدلاں گا, میری زندگی بدلے, میرا کردار بدلے, میری سیرت بدلے. انسان ہے, بشری تقاضے دے تحت گناہ ہر کسی کو ہو جانا ہے, خطا ممکن ہے, غلطی ہو جائے, میرے کولوں تو آڈے کولوں, لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا, حدیث ترمذی دی, وَأَنْ أَنَسٍ قَالَ قَالَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل بنی آدم خطا. نبی پاک نے فرمایا خیر الخطائین التوابون, نبی پاک نے سب تو بہترین خطا کارو ہے کہ جڑا غلطی کردا, غلطی دا احساس ہوئے تے مالک تے کول جا کے ڈگ دا, اللہ دے در تے سر رکھ کے آندا اللہ غلطی ہو گئی ہے مینوں معاف کر دے. اللہ میں او تو تے جے سر بات جے رکھے صلاح کر کے ہیں, اسی تینوں پہلے ہی معاف کر دیتے. وہ مالک تے اتنا مہربان ہے. لیکن توبہ کیسی, جویں دی اسی کرنے, ساڈے ہاں توبہ کی گناہ کیتے,
ایک تو ہوندی نا ڈرائیوراں والی توبہ، ایویں کناں نوں ہاتھ لائی جانا توبہ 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 توبہ، یہ کادی توبہ ہے؟ توبہ دی بھی تو کوئی شروط ہے، یا توبہ نو کو مذاق سمجھ دے؟ توبہ دی اہل علم دے ہاں کہ توبہ دی شرط ہے کہ ان یندم علی فعلھا، کہ جڑا گناہ کیتا ہوندے تو بندے نو کوئی شرمندگی بھی ہوئے، ڈھیٹ پروف تے نہ ہوئے، کہ جڑا گناہ کیتا بندہ شرمندگی سے پانی پانی ہو جائے کہ یار کی کر بیٹھا، اور پھر اللہ یعود الیہ ابدا، اس گناہ دی طرف دوبارہ کدی لوٹے نہ، پھر تو ہوئے نا توبہ۔ بلکہ ایک روایت سے آندا کہ جی میں مجھ دے تھانا چو دودھ چوئیے یا کسی جانور دے تھان چو دودھ چوئیے، ساری دنیا رل کے دودھ واپس نہیں کر سکتے، تھان سے واپس دودھ چلا جائے گا۔ آندھنے جی میں او تھان چو آیا دودھ واپس نہیں جاندہ، تمہیں گناہ دی طرف واپس نہ جائیں، انہوں توبہ آخ دیں۔ ساڑھی تو توبہ بھی تماشا بڑی، صبح توبہ شام توبہ، یعنی توبہ دی شروط ہے کہ بندے دے ذہن دے اندر سوچ پیدا ہو جائے، اور ورنہ اللہ دی ذات دے بڑی مہربان ہے، اللہ دے بڑا کرم کرنے والا ہے۔ حدیث صحیح مسلم نسائی دی ذرا غور فرماؤ، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا میں، آج درگار مدینہ نے دسیا میں، غلطیاں کتائیاں اب بسری تکا دے دیت، اب بندیاں کنو ہندیاں ہی رہندیاں نے، اور مالک ڈا مہربانے، اللہ اپنے بندیاں دا کنا خیال کرنے والے۔ وَعَنَّبِي مُوسیٰ أَنَّ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو موسیٰ نے آپ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دسیا میں، سرکار مدینہ نے فرمایا ان اللہ عز و جل، اللہ دے نبیان دے نے یبسط یداہ باللیل، سرکار مدینہ نے اللہ نو اپنے بندیاں نالے دیا محبتان نے، اللہ نو اپنے بندیاں نالے ڈا پیار، اللہ اپنے بندیاں دے ڈا مہربان ہے، اللہ اپنے بندیاں دے ڈا کرم کرن والا ہے۔ اللہ دا کدی نیڑے ہو کے ویکھیا تے کر، اللہ دا کدی سانو بیلی بنا تے سہی، اللہ دا کدی ساڈے نیڑے ہو تے سہی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات دے ٹائم اللہ اپنا ہاتھ پھیلا دیندے نے، لا یتوب مسیء النہار، سرکار مدینہ دے رات نو اللہ اپنی رحمتاں دے دروازے کھول دیندے نے، او بندے جنہ کولو دن دے اندر غلطیاں ہوئیاں، دن دے اندر کوتاہیاں ہوئیاں، دن دے اندر کمیاں ہوئیاں، اللہ دا تو تے ساڈے کدی نیڑے نہیں آیا، اللہ دا اسی ایڈے مہربان، رات نو اسی رحمت دا دروازہ تیرے نہیں کھولے آوے، اسی تے صدا دے رہے ہونے ہاں، اسی آوازاں دے رہے ہونے ہاں، حل من مستغفرن، ہے کو معافیاں لین والا، اسی دے گناہاں تے پانی پھیر دئیے، حل من مسترزقن، ہے کو رزق لین والا، حل من مکروبن، ہے کو پریشانی دا بندہ مرے آسی انیاں پریشانیاں حل کر دئیے، حل من سائلن، حل من دائن، اللہ دا ہے کو دعا کرن والا، ہے کو سوال کرن والا۔ اللہ دے نبیان نے اور رب کائنات رات نو ہاتھ پھیلانے نے، دن نو غلطی کرنے والا، اللہ دا توبہ کرے میرے سامنے سر رکھے، اسی دا گناہ معاف فرما دے۔ لیکن اسی لوگ گناہ کرنے اور گناہ تے فخر کرنے، چاہے جائے کہ مالک دے دروازے تے لکھیا جائے، گناہ تے دلامت۔ اور امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے، سرکار مدینہ دینے اور رب کائنات وَيُبْسِطُ يَدَاهُ بِالنَّهَارِ، نبی پاکاں نے اللہ دن دے وقت بھی اپنی رحمتاں دے پر پھیلا دینے نے، اگر کسی نے رات دے ہنیرے چے غلطی کیتی ہے، رات دے ویلے دے کلو کتا
آئی ہوئی صحیح مسلم نسائی دے اندر اللہ فرماندے نے او دن دے ٹائم توبہ کرے اسیوں دے گناہاں تے پانی پھیر دینے اللہ توبہ والا معاملہ کیویں دا معاملہ ہے اللہ دا 24 گھنٹے سروس چل دی ہے اللہ دا 24 گھنٹیاں تے کدی نہیں اسی یہ دروازہ بند نہیں کیتا آج ذرا طبرانی دی حدیث سنانا آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے وَعَنْ عَبْدِ اللَّهِ ابْنِ مَسْعُودٍ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن مسعود نے سرکار مدینہ نے نل جنت ثمانیت ابواب نبی پاک نے جنت دے 8 دروازے نے سبعۃ مغلقۃ نبی پاک نے جنت دے 8 دروازے نے اور 7 دروازے اللہ بند رکھ دینے خاص اوقات تے اللہ کھول دینے نے سبعۃ مغلقۃ اور نبی پاک نے باب المفتوح للتوبہ اللہ دے نبیاں دے نے اے دروازے تے خاص موقعاں تے اللہ کھول دے اللہ دا پر توبہ والا دروازہ اسی کدی بند کیتا ہی کوئی نہیں اللہ دا تے 24 گھنٹے سروس ہے اب بندہ صبح توبہ کرے دوپہر کرے شام کرے ہنیرا کرے سویرا کرے جلوت کرے خلوت کرے اللہ دا جدوں بھی میرے سامنے آ کے ہنجو بہاندا ہے اپنی غلطی دا احساس کر لیندا ہے اللہ دا میں ایڈا مہربان اللہ دا تے 1 گناہ کیتا ہی 2 گناہ کیتے نے بلکہ سرکار مدینہ نے ابن ماجہ دے دسے آوے وَأَنَّبِي هُرَيْرَةَ أَنَّ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم اللہ دا تے 1 گناہ ہے اللہ دا ساڈی رحمت دا بہرے بیکرام ویکھ اللہ دا ساڈی رحمت دا سمندر مار ستھاٹا مار دا سمندر ویکھ اللہ دا ساڈی رحمت دا می وسدا تے ویکھ اللہ دا کدی رابطہ تے کر لو اخطأتم اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے اللہ فرماتا بندیو تسی گناہ کرو تسی خطاواں کرو انیاں غلطیاں انے گناہ حتی طرف السماء اللہ دا تیرے گناہ زمین تو شروع ہون آسمان نو چون لگ جان ابن ماجہ چ لکھے ہے اگر تو پکی تے سچی توبہ کریں اللہ دا میں تیرے تے ایڈا مہربان ایڈا رحیم تے ایڈا کریم تاب اللہ علیکم اللہ فرماتا تو ہنجو سب دیوی اسی تیرے زندگی دے پاپ جڑے آسمان نو چھو رہنے معافی دا ساڈی فقیر عطا فرما دے لیکن ساڈے ہاں تے معاملہ ہی الٹ اور توبہ دے بارے کنسپٹ میں جڑا کہہ رہا ہوں کئی بندے آندے نے مولوی جی فلانے بندے نے سارے کتے کام کھڑ دیتے ماشاءاللہ پکی توبہ کر لی میں کی کیتا ہے وہ زنا چھڑ دیتا میں اور شراب بھی چھڑ دیتی بندہ بڑا نیک ہو گیا اور جوا بھی نہیں کھیڑتا فلاں نے جوا چھڑیا فلاں نے شراب چھڑی فلانا انہیں وہ بھی فلانا گناہ چھڑ دیتا اچھا ساڑھے ہاں اس بندے نو معافی دا سرٹیفکیٹ ملتا جڑا 1 گناہ توبہ کرے داڑھی نہیں بناتا ماشاءاللہ جی ایڈی ایڈی رکھ لی کڈا نیک ہو گیا تے نماز نماز بھی پڑھتا ہوں انہیں وہ تو کدی نہیں پڑھی پوڑی میں پھر توبہ کیڑی غلطی ہے بے نماز ہونا تو سب تو بڑا گناہ ہے بے نماز ہونا اس کو بڑا کیا گناہ ہے نبی پاک فرمان بین الرجل و بین الشرک ترک الصلاۃ بین الرجل و بین الکفر ترک الصلاۃ مصنف الدرزاق نبی پاک فرمان ترک الصلاۃ شرک العہد الذی بیننا و بینہم الصلاۃ فمن ترکها فقد کفر جڑا اتنے بڑے گناہ کا ارتکاب کرتا ہے انہیں توبہ کر لیے ہے پکا بے نماز کا دی توبہ کی تھی یعنی توبہ کا لیبل لگان دا بھی کچھ علیحدہ ٹائٹل رکھیا لوگوں 1-2 گناہ تو توبہ کرو بندہ صاحب تقوی ہو جائے یہ جی توبہ نہیں اب ایک جنہ توبہ کی تھی صحیح مسلم دی حدیث ہے حضرت غور فرمانا امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر اے آن والا نبی پاک دا برمانا حضرت مائزائن آگے آدھے سونیا یا رسول اللہ تغفرنی آدھا اللہ دے نبی جی پاپ ہو گیا میں غلطی ہو گئی ہے مینوں میرے گناہ تو پاک کر دے وہ مالک بھی رحیم تے کریم نبی پاک بھی ڈاڈے مہربان اللہ دے نبی آندے نے اللہ دے بندے جا چلا جا اللہ کو توبہ کر لے معافی مانگ لے نبی پاک نے دلی گنجائش پیدا کی تھی پھر دوبارہ آئے اور وہی کوسچن ریپیٹ کر رہے ہیں آلا یا رسول اللہ طہرنی آلا اللہ دے نبی جی امنو گناہ تو پاک کر دیں وہ اور جدو تیسری دفعہ گلنو ریپیٹ کیتا ہے تے سرکار مدینہ نے تینو ہویا کی ابھی کا مجنون کتے پاگل تے نہیں ہو گیا کتے دیوانہ تے نہیں ہو گیا جڑا اپنے آپ نو مرن بھی پیش پیا کرنا آدھا سونیا میں پاگل بھی نہیں ہویا تے میں دیوانہ بھی نہیں ہویا نبی پاک نے اگلی گل کی تھی سرکار مدینہ نے میخ کتے بصری تقاضے دیتا ہے شراب تے نہیں پیتی آدھا نہیں اللہ دے نبی جی شراب بھی نہیں پیتی نبی پاک کو دی کتنی تحقیق کر رہے ہیں آدھا شراب بھی نہیں پیتی نبی پاک دا پروانہ کھڑا ہوئے انہیں کھڑے ہو کے سمیل چیک کی تھی آدھا سونیا انہیں شراب بھی نہیں پیتی پھر نبی پاک نے کی گناہ کیتائی آدھا سونیا میں زنا کر بیٹھا ہوں نبی پاک نے پھر تحقیق کی تھی نبی پاک نے کنے گناہ کیتائی آدھا سونیا جنہیں بندہ اپنی بیوی کو جاندہ ہے میں کسے غیر عورت کو چلا گیا اللہ دے نبی جی بڑا پاپ کیتا ہے بڑا گناہ کیتا ہے آپ پیغمبر محمد رسول اللہ اچھا یہ مسئلہ سے نبی پاک نے نہیں تحقیق کی تھی عام کماں سے بھی انہی تحقیق کر دے کہے بندے دی گال لبے صحیح لتاوا منٹ چ لگا دیکھو کتنے جانا ہے ساڑھے ہاتھ تے کوئی گل آئے سی کنے کو سنے ہے کنے دسے ہے کنے آکھیا کوئی تحقیق تے کرو یار کیویں بتان ٹھوکی آؤ یا میں کسی دی تذلیل کرو یا میں کسی دی عزت نیلام کرو کوئی تحقیق تے کرو یار اور نبی پاک نے انہی کی تھی تحقیق یہ نہیں آکھیا کی کیتا ہے گناہ کیتا ہے پھڑو مار دیو ایسا نہیں کی تھی باقاعدہ کر سرچ کی تھی اب غور کرنا امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانا سونیا میرے کو انج گناہ ہویا میں جنہیں بندہ اپنی بیوی کو جاندہ ہے میں کسی غیر عورت کو چلا گیا نبی پاک نے میرے صحابہ انہوں لے جاؤ انہوں رجم کر دے اور نبی پاک دے صحابہ نے رجم کیتا ہے اور ماں اس دنیا چھڑ کے چلا گیا ہے ایہو جی اللہ نو راضی کرنی توبہ کیتی ہے اپنی جان دا نظرانہ پیش کر دیتا ہے اپنا آپ ختم کیتا ہے کہ میرا مالک میرے تے راضی ہو جاوے اے دنیا دی رسوائی تے چند بندیاں دے سامنے میں کل قیامت والے دن اللہ جدوں پوری دنیا دے سامنے رسوا کرے گا او دے نال دی ذلت نہیں ہوئے گی او دے نال دی رسوائی نہیں ہوئے گی نبی پاک دے صحابہ انہاں دے دو گروپ بنے نے ایک آندا دیکھو اللہ نے مائز دے گناہ تے پردہ پایا سی انہیں اپنا گناہ اوپن کیتا ہے اپنے آپ نو شو کیتا ہے اڑائی موت مر گیا ہے
اور دوجے آندے نانا یارا اجے ہو جی توبہ مائز نے کیتی جنہ رب کلو او ڈرے آئے جنہ اللہ دا ڈر دے سینے چ پیا وے اجنی او دے اللہ دی محبت او دے سینے چ اتری اور جنج دی توبہ انہیں کیتی ہے انج دی توبہ تے قسمت والے بندیاں نو لب دیئے اللہ قسمت والے نو نصیب کر دے سے نبی پاک تشریف لے کر کے آئے صحابہ بحث و تبحیث کر دے پین نبی پاک اندنے کی گلاں کر دے ہو اندنے سونے مائس دی گل پہ کرنے نبی پاک اندنے ان دے بارے تذکرہ نہ کرے آجے او دی گل نہ کرے آجے اللہ دے نبی جی کیوں فرمایا لقد تاب توبتن اللہ قسمت بین امت لوسعتہم اللہ دے نبی آنے نے انہیں رب کو انج دی توبہ کیتی ہے اللہ نے ان دی توبہ میں انہا صرف قبولیت بخشی ہے ان دے سینے تے اللہ دا ڈر انہا خوف داخل ہویا او تے رب سامنے انج کمے آئے انج رب سامنے ڈگا اللہ نے ان دی توبہ انی پسند آ گئی لقد تاب توبتن لو قسمت بین امت اللہ دا کہ مائز دی توبہ اگر ایک گروہ تے ایک امت تے ونڈ دے وہ میں انہاں نو ہی معافی کر دے توبہ تے ہوئی نا کہ انہیں رب کو انج دی توبہ کیتی کئی اورانو بھی فائدہ ہویا تو جڑی آپا توبہ کرنے ہو تو سانو نہیں سدھا کر دی کسی اور نو کی فائدہ دے گی ہاں توبہ دی ایک شرط ہے اگر بندہ توبہ کرنا چاہتا ہے نا کسی بھی گناہ تو زنا ہے شراب ہے سگریٹ ہے دوجہ تیجے جتنے بھی پاپ اندنی محفل اور مجلس بدلنا بہت ضروری ہے اب آپ حدیث علماء کو سنتے رہیں تو جنہیں 99 قتل کیتے ایک انہوں نے پوچھا بھی میری بھی کوئی توبہ ہونے ہے 99 بندے ماری پھرنا وہ توبہ لبتا پھرنا ہے انہیں وہ حضرت طرح دی بھی توڑ لے انہیں اللہ 100 تا پورا کرو جے میں نہیں باجتا تو تم ہی نہ رہو تو پھر کسی صاحب علم کو لو جب انہیں سوال کیتا تو انہیں کیا بھی اے پنڈ چھڑ دے اے محفل بدل اے مجلس بدل نال دے پنڈ سے چلا جا اوتھے جا کے بات کر تسی دیکھو کہ محفل بدلی ایتھے بندہ سیٹاں تو توبہ کر لو مثال دیتا ہو تے بیلی ہوئی نے تے جو انہیں بیلیاں جو بیٹھا انہیں ویکھیا ہوں تو حاجی بن گیا لالا سوٹے پیے گا کچھ نہیں ہوندا لو توبہ منٹ جو ہو چلی جاندی اگر کوئی شراب تو توبہ کر دے یار وہ ہوئی دوست تو ہوئی محفل ہوئی تو جو اتنے شراب دی جناب دور چل رہا تے بیٹھا ہوئے آدھا آپا دا کدی گلاساں نو بھی ہاتھ نہیں لایا تو وہ پتہ کی آدھے وہ آدھے 100 چوہا کھا کے بلی حاج نو چلی ہون تا کہتے پیندا رہا پی کچھ نہیں ہوندا پی لا وہ شراب شروع ہو گئی توبہ باقی نہیں رہ جاندی توبہ واسطے ضروری ہے کہ محفل بدلو مجلس بدلو نبی پاک کہتے ہیں مائز نے توبہ کیتی کئیاں نو فائدہ ہوئے اسی کیویں دی توبہ کرنے اللہ دا کدی آپ تے صحیح ساڈے در تے ڈگ تے صحیح اللہ دا جویں اسی آنے تو اوویں کری جا اللہ دا کدی ساڈے پیچھے لگ تے صحیح ساڈی گل من تے صحیح ساڈیاں رابطاں دا تو بہرے بیکراں ویکھیا نہیں اللہ دا جویں اسی آنے اوویں تو کر اللہ دا پر ویکھی جویں تو آکھے گا اسی اوویں کری جا اللہ دا پر تو ساڈے نال اے یاری لائی نہیں اے دا دوستانہ کیتا ہی نہیں ورنہ اللہ نے بندہ جویں آکھے اسی آنے بھائی ٹھیک ہے جدو میرا بندہ میرا تابع دار ہے اگر غور فرمانا بلکہ میں نے گل یاد آئی کسی دور جیسے ایک دورہ کیتا سی دورہ تدریبیت الاسلامیہ ثقافت الاسلامیہ کراچی اتنے صوفی آئے صاحب ہوندے سی تے میں انہوں نے نال رواں میں چلو نیک بندہ کوئی چنگی گل نہیں ملے گی تو انہوں نے ایک دن میں نے گل سنائی آندے نے بھائی اپنا رب نال رابطہ نہیں اگر بندے دا رب نال رابطہ ہوئے رب نو جویں آکھی اللہ اوویں کر لیندا آندے نے میں بچپن تو تہجد گزار سا ایف اے دے پیپر ہون اے ساڈا ایک میرے منڈے نال مقابلہ سی وہ منڈا ساڈے پنڈ دا سی اسلم تے میں ایک دن رب کول تہجد سے دعا کیتی میرا اوندا مقابلہ بڑا برابر دا ہوندا سی تے میں ہے یا اللہ اسلم نالوں میرے نمبر ودا دے بھی پواں 7 کو ودا دے آندے جی جدوں میرا رزلٹ آیا میرے 7 ہی ودے سی آدھے نے رب نال تعلق ہوئے جویں رب نو آکھیے رب آندا جویں آنا تے ایویں ہی ٹھیک ساڈا تے رب نال تعلق ہی نہیں ساڈا تے رب نال رابطہ ہی نہیں کئی دفعہ میں عرض کرنا ہن لوگ جن جادو دا بڑا اثر ہے
हर बंदे दे जिन किसी दे फलाने दे असर फलाने दे वो आमला कोल भजदे ने वो फलाना आमिल है मैं कि इहदी कोई PhD करनी पैंदी है आ दम करने दी PhD करी दी है या कोई संदे फरागत मिलती कि फलाना कर सकता फलाना नहीं कर सकता। और मैं अपनी जिंदगी जो तजर्बा की थे जिस बंदे का जिन्ना अल्लाह के नाल ज्यादा ताल्लुक है उतना बड़ा वो आमिल है उनकी फूक से उतना असर है। इतने हम जिन कढ़न जाते ना आ कई मेरे वर्गे मौलवी वो जिन को पथाड़ सेक देना मेरे तो भारा काम किसी होर नूं लै हुआ है वो भी तो लोग ना जिन्हों का अल्लाह नाल ताल्लुक जिन सराइत करता है। अबू दाऊद की हदीस है देखो काजी सुलेमान मंसूरपुरी रहमतुल्लाह अलैह उन्होंने किताब लिखी रहमतुल्लिल आलमीन सरकारे मदीना की सीरत लिखी कितनियां जिल्दां च 3 जिल्दां च और ये पूरी दी पूरी सीरत उस बंदे ने तहज्जुद टाइम लिखी। नबी पाक की सीरत काजी साहब ने तहज्जुद टाइम लिखी और उन्होंने दौर च बंदे आए उन्हें आई साड़ी कुड़ी नूं जिन लगदे ने ते तुसीं घर चलो तो काजी साहब फरमान लगे भी जिन दे विच आ जांदे ने आंदे ने जी आ जांदे ने आंदे ने तो बोलते भी ने जी बोलते भी ने आंदे जदों हुण जिन विच आण ना उन्होंने आख्या जे काजी सुलेमान सलाम आंदा सी ते काजी सुलेमान आंदे सी बच्ची नूं छड्ड दिओ वो जिन कदों लगे ना तो उहदे च हाज़र होए तो उन्हें आख्या जी काजी सुलेमान सलाम आंदा सी और काजी साहब आंदे सी भी बच्ची नूं छड्ड दिओ ते जदों ताल्लुक अल्लाह नाल राबता ठीक होवे ना इस हर चीज एहतराम कर दी है तो जिन को बोल के आंदे ने काजी साहब ने बच्ची नूं छड्डण दा हुक्म दिता है या शहर छड्डण दा हुक्म दिता है। जदों रब नाल राबता होवे फिर इंज हुंदा है साडे रंग पता नहीं की पढ़ते रहंदे ने फिर मैं अतल कुर्सी इन्नी बारी पढ़ी फलाना पढ़ी मेरा हरे असर क्यों नहीं हुंदा असल इत्थे कुछ नहीं इत्थे होवे ना ते असर बड़ी छेती हो जांदा है। अगर गौर फरमाना इमाम कायनात तबीब किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया वे नबी पाक आंदे ने माइस दी तौबा दा कईयां नूं फायदा होया लक़द ताबा तौबतन लौ कुसिमत बैना उम्मतिन अल्लाह मेरी तौबा अगर किसे ग्रुप ते किसे गरोह ते किसे उम्मत ते तकसीम करो असी उन्हां नूं भी माफ कर देवांगे। आ तैनूं एक मुस्लिम दी होर हदीस जुड़ावां आ जिन्हां ने तौबा कीती है तौबा दा हक अदा कीता है साडे तरह नहीं गुनाह कीती आओ तौबा कीती आओ अल्लाह दा फिर भी असी बड़े मेहरबान अल्लाह दा फिर भी असी माफ कर देने। आदम दा बेटा जमीन ते आसमान दा खला गुनाहां नाल भर के भी आ जावे अल्लाह दा एक बारी मेरे नाल सुलह करे मेरे दर ते आके तो हिंजू सक देवे अल्लाह दा असी फिर भी माफियां अदा फरमा देने। पर यारा कोई इंज दी तौबा कर कोई इंज दा जोड़ जोड़ना आना कोई इंज दा प्रोग्राम बड़ा कि तेरी तौबा दा कईयां नूं भी फायदा हो जावे। आ पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस सही मुस्लिम दे अंदर नबी पाक दी खिदमत दे अंदर आगाम दी कबीले दी बीबी आई है आगे आनी सोनिया मैं गुनाह कर बैठी हां मैं पाप कर बैठी हां। आ सहाबा ते साडे च ए फर्क है कि सहाबा कोलों बसरी तकाजे दे तहत गुनाह हो जांदा ते उन्हां नूं टेंशन लग जांदी उन्नी देर तक सुकून नहीं मिलता सी जिन्नी देर तक तौबा दी कुरान निकलनी सी आंदी क्योंकि उते ओ लोग ने जिन्हां दे ईमान दियां गवाहियां अल्लाह ने आप दियां ने रज़ी अल्लाहु अन्हुम बरसूअन दा साडी वगेट मिले आवे और असी गुनाह करने तौबा दी सलाह करदे जिंदगियां गुजर गईयां हफ्ते गुजर गए महीने गुजर गए अज तौबा करांगा अज तौबा या आखेगा जनाब मौलवी जी दुआ करो अल्लाह मैनू तौफीक दे देवे या आखेगा मौलवी जी मेरे लिए दुआ करो अल्लाह मेरे ते रहम फरमा देवे। ए बीबी आंदी अल्लाह दे नबी जी मैं गुनाह कर बैठी हां अल्लाह दे नबी आंदे ने बीबी की गुनाह कीता ही आंदी सोने नबी जी सही मुस्लिम दे अंदर
زنا کر بیٹھی ہاں۔ اللہ دے نبی آدھنے بی بی چلی جا، اللہ کو توبہ کر لے، معافی مانگ لے، انہاں لوگاں دا ذرا ایمان نوٹ کر۔ آندھی اللہ دے نبی جی آج میں تسی مائز نو واپس کیتا سی، مینوں بھی انج واپس کرنا چاہندے ہو؟ نبی پاک آندھنے مائز نو تو کیویں جاننی ہے؟ آندھی اللہ دے نبی جی او دی وجہ تو تے میں حاملہ ہوئی ہاں۔ اللہ دے نبی آندھنے اچھا تو او عورت ہے جدا مائز دے نال تعلق سی؟ آندھی ہاں ہاں اللہ دے نبی جی میں او عورت ہاں۔ نبی پاک آندھنے بی بی تو تے پاپ کیتا ہے، تو تے گناہ کیتا ہے، اجڑا پیٹ سے معصوم ہے دس ادا کی قصور ہے؟ اللہ دے نبی آندھنے جدوں بچہ پیدا ہوئے پھر آ جانا۔ نبی پاک نے اس معصوم بچے دی وجہ تو حالانکہ حلال دا نہیں سی حرام دا سی جنوں تسی ولد الزنا آکھ دے ہو، اللہ دے نبی نے اس بچے دی وجہ تو حد قائم نہیں کیتی ورنہ حد تے قائم ہوندی سی۔ نبی پاک نے بی بی جدوں بچہ پیدا ہوئے پھر آ جانا، اور بچہ پیدا ہویا جتنے مہینے لگے 7 لگے 8 لگے جتنے بھی ٹائم لگیا اللہ دے نبی کول بچے نو لے کے آ گئی۔ اور اج بھی انہوں اونی ٹینشن سی جویں پہلے دن گناہ کیتا سی، آندھی سونیا مینوں میرا گناہ ستاندا اے، آ بچہ پکڑ لو تے میرے تے حد قائم کر دے ہو۔ یارا کس بندے دا دل کردا ہے مینوں موت آ جائے، کس بندے دا دل کردا ہے میں دنیا چھڑ جاواں؟ نبی پاک نے بی بی اسی اس بچے نو کی کران گے؟ ساڈے گناہ نو تے ہفتہ گزر جاوے گناہ گناہ نہیں رہ جاندا، اینے مہینیاں دے بعد بھی انہوں اینی ٹینشن ہے جویں پہلے دن گناہ کیتا سی اونی ٹینشن سی۔ اللہ دے نبی آندھنے بی بی اے بچہ دودھ پیندا سی، اینو کی کران گے؟ اینو کھانا کھوان والا بنا تے پھر لے آویں۔ اور اے بی بی نے انہوں کھانا کھوان والا بنایا، کچھ 4 مہینے ہور لگ گئے، یعنی نبی پاک نے اس بچے دی وجہ تو اس عورت تے 4 مہینے حد قائم نہیں کیتی۔ 4 مہینے بعد روٹی کھان والا بنایا اور او دا ٹکڑا روٹی دا ہتھی پکڑایا۔ آندھی اللہ دے نبی جی مینوں میرا گناہ ستاندا وے، پریشان کردا ہے، اے بچہ پکڑ لو تے مینوں تے پاک کر دیو، میرا گناہ تے دھو دیو، میرا پاپ دھو دیو۔ یارا کدی تینوں بھی اینی ٹینشن لگی ہوئے، زنا دی دل دل تے پھسیا، کدی تینوں بھی ایڈی چنتا لگی ہوئے، کدی تیرے اندر بھی ہو جا جذبہ توبہ دا پیدا ہویا ہوئے، کدی تو بھی رب دے سامنے رویا ہوئے، کدی تیرے بھی آنسو اللہ دے سامنے گرے ہون، تینوں بھی کدی اینی ٹینشن ہوئی ہوئے جنی اس عورت نو ہے۔ نبی پاک نے بچہ پکڑیا ہے، ایک صحابی دی کفالت سے دے چھڑے آوے۔ اللہ دے نبی آندے میرے صحابہ انہوں لے جاؤ، انہوں رجم کر دے ہو۔ نبی پاک دے صحابہ نے اس بی بی نو رجم کیتا ہے۔ خالد بن ولید نے بھی پتھر مارے آوے اور خون دا خوارا نکلے آوے، اور کچھ چھٹے حضرت خالد بن ولید تے گئے۔ آنے پلیت عورت میں نو بھی پلیت کر گئی، میرے نبی نے نانا اس بی بی دے بارے گل نہ کرے آجے لقد تابت توبتن، اور انہیں تینج دی توبہ کی دیئے، اللہ نے دی توبہ ایڈی پسند آئی ہے، اگر ان دی توبہ مدینے دے 70 گناہگاراں تے ونڈ دئیے اللہ انہاں نوں بھی معاف کر دے۔ انج دی کوئی توبہ تو بھی کرنا، اسی تے بس او سیانے آندے نے بھی نک نال لائی آؤ پٹ نال ملی آؤ، اسی تے او امت صبح تو شام تک گناہ گناہ ٹھیٹ پروف جائے، توبہ دی سانوں لوڑ ہی نہیں پیندی۔ توبہ بندہ او کرے گا جنہوں کوئی احساس ہوئے گا گناہ دا کہ میں گناہ کیتا ہے۔ ایتھے تے گناہ کر کے دی تشہیر کر دینے، گناہ کر کے انہوں بڑا بیان کر دینے، پبلک سدھی کر دینے میں یہ کیتا، میں وہ کیتا، میں انج کیتا۔ اس بندے نو کتا توبہ دی توفیق ہوئے گی؟ توبہ دی توفیق انہوں ہوئے گی جنہوں احساس گناہ ہے کہ میں کوئی گناہ کیتا ہے۔ اور ایسے میرا ایک اور سوال ہے، اس بی بی نے بچہ پیدا کیتا، حلال دا سی کہ حرام دا؟ حرام دا سی، ولد الزنا۔ شریعت آندھی ہے اگر پیٹ سے حرام دا بھی معصوم ہے تو انہوں پیدا کرو۔
ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਹੋ ਜਿਹੜੇ ਮੱਕੇ ਦੇ ਮੁਸ਼ਰਕ ਸੀ ਇਹ ਹੁਣ ਕੁੜੀਆਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਦਫਨ ਕਰਦੇ ਸੀ। ਕੁਰਾਨ 'ਚ ਲਿਖਿਆ ਵਇਜ਼ਲ ਮਊਦਤੁ ਸੁਇਲਤ ਬਿਅਯ्यि ਦੰਬਿਨ ਕੁਤਿਲਤ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ تے میں کہ تسی نہیں کرتے زندہ دفن کڑیاں؟ تسی بھی کرتے ہو؟ نہیں مولوی جی تو کدی نہیں ویکھیا کوئی پاکستان چ ٹویا کٹ کے کڑی نپن ڈیا ہوئے میں تینوں میں چھتی وہا دینا۔ وہ مکے دے مشرک تے بدنام سن، تہاں تے اس کام چ پی ایچ ڈی کیتی، تسی تے ہو گئے پروفیسر۔ پروفیسر کیویں ہو گئے؟ میں تسی زندہ دفن نہیں کرتے؟ میں کتنی لڑکیاں تسا زندہ دفن کی دیا نے، ذرا طریقہ مختلف ہے، کم تسی بھی انہاں والا کر دے ہو۔ اتنے کسی دیا 4 بچیاں، عورت حاملہ ہوئی ہے اور 5ویں بچی چوتھے مہینے بعد الٹرا ساؤنڈ نے دسیا کہ عورت حاملہ ہے، کی پتہ لگا کہ بچی آدھا ڈی این سی کر دیو، پہلا 4 دے ہور نہیں چاہی دی، انہیں 2 بچیاں دی ڈی این سی کروائی، 3 دی کروائی، کیا تو زندہ دفن نہیں کیتا؟ تسی ایک لڑکی دی بات نہیں کر دیو، تسا تا لڑکے بھی دفن کیتے، بڑے بڑے جناب ڈیفنس دے لوگ جنہاں دی فیملی 2 بچے 1 بچی پوری ہے اور پھر دی عورت حاملہ ہوئی انہوں بچہ پیدا ہونا لا الٹرا ساؤنڈ دس دے، آدھا انہی بھی ڈی این سی کر دیو، بارشن کر دیو، ساری فیملی پوری ہے نہیں چاہی دی، کیا تسی زندہ دفن نہیں کرتے؟ کتنے بندے نے جنہاں ڈی این سی کرائی اور یہ تے حرام دا سی، نبی پاک نے فرمایا پیدا ہون دے، تسی تے حلال دا بھی نہیں ہون دے دے، اور تیرا اپنا ہے، کاش مکہ دے مشرکاں کول بھی کوئی الٹرا ساؤنڈ ہوندا اور وہ بھی اس ٹائم سامنے جویں تسی سامنے ہو، انہاں بیچارے کول الٹرا ساؤنڈ نہیں سی، وہ پیدا ہوندا سی تے پتہ لگدا سی کڑی ہے، انہاں دی مجبوری سی انہاں نوں زندہ دفن کرنیاں پیندیاں نے۔ تواڈے کول الٹرا ساؤنڈ اس واسطے تسی ٹائم نال ہی سام لیندے ہو، زندہ تے تسی بھی کردے ہو، فرق کتنا ہے؟ انج واقع مولویاں کو سن دے ہو کڑی والے نے توبہ کیتی، تسی کنیاں دفن کیتیاں نے کدی کیتی توبہ؟ انہاں دا کڑی نال اختلاف سی، تسی آندے سانوں منڈا بھی نہیں چاہیدا، کڑی بھی نہیں چاہیدی اور اپنا نہیں چاہیدا۔ نبی پاک کہندے نے حرام دا وہ بھی پیدا کرو، نبی پاک نے حد مؤخر کیتی، انہاں دی توبہ بھی قبول ہو جائے گی۔ جنہاں 7-8 ڈی این سیاں کروائیاں نے، کوئی مرض یا بیماری دی وجہ تو اپنی جگہ ہے، بیماری ہونا اور چیز، اگر اس نیت نال بلکہ کتنے کیس انج دے نوی شادی ہو جائے، کڑی اجڑ گئی، اندے ماں پیو کہنا ہے وہ بچی حاملہ ہے، ماں پیو نے کہنا بھی انہاں دی ڈی این سی کرو، آپ نہیں انہاں دا بچہ پیدا ہون دینا۔ کتنے ایسے کیس، کیا تانوں توبہ نصیب ہو جائے؟ دلیل ہے صحیح مسلم دی، زندہ دفن تسی بھی کر دے ہو۔ تو خیر میری بات میں کر رہا سی، اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرض والا مالک رحمان اعلان فرما رہے ہیں، یا ایوہ الذین آمنوا اتوبوا الاللہ توبۃ نصوحا۔ اللہ دا انج دی بکی تے سچی توبہ کر، عرش تے بیٹھا تیرا رب بھی خوش ہو جائے۔ اور میں آخری بات درد کرن لگا ہوں، آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا برمانا انہیں اپنی پوری زندگی پاک دے اندر گزار چھڑیے۔ حدیث نہیں میں بیان کرن، امام زہبی نے تاریخ دے اندر اور امام زہبی نے سیر علام النبلا دے اندر آویکنا بندہ پوری دنیا دا پاپی انسان ہے، کوئی دنیا دا گناہ نہیں جڑا انہیں نہ کیتا ہوئے گا۔ زنا اس بندے نے کیتے، شراباں انہیں پیتیاں، اجوے انہیں کھیڑے، لوگاں نے عزتہ نالے بندہ کھیڑے آوے، اور اس بندے نے کیڑا بندہ جنہوں لٹیا نہیں، جدی جائیداد زبن نہیں کیتی، کافلیاں دے کافلے لٹن والا، بندیاں نو قتل کر دین والا، مار دین والا۔ میں پہلا عرض کیتا حدیث رسول نہیں سنا رہا، امام زہبی نے سیر علام النبلا تاریخ زہبی دے اندر بھی تنوے بات مل جائے گی۔ اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام لے واتے ہیں سی، بغداد دے رہن والا لوگ دے نام تو بھی ڈر دینے، نام دی بھی بڑی وڈی دہشت، کوئی بندہ ایسا نہیں سی جڑا انہیں کلو خوف زدہ نہیں، پورا بغداد خوف زدہ وے، پر اس بندے نو کسے دا خوف کوئی نہیں سی۔ دنیا دا کیڑا گناہ جنہیں انہیں نہیں کیتا ہوئے گا، کیڑا پاپ جڑا انہیں نہیں کیتا ہوئے گا۔ ایک دن انجویا ہے، سرے بازار جاندیاں ایک خوبصورت لڑکی تے نظر بہ گئی، اندہ نالی دل بدلیا، نالی عقل بدلی، اور انہیں ارادہ
बद कीता, उस लड़की दा पीछा कीता है कि लड़की किस घर दे अंदर इंटर हुंदी है, और इन्हें जनाब निशानी रखी कि रात नूं मैं दे घर जरूर उतरांगा और रात नूं मैं दी तजलील करांगा, मैं इज्जत जरूर लुट लवांगा, फेले बद जरूर करांगा। ए रात नूं गलियां च आ रहा जिन्हों किसे दा डर नहीं, सारी दुनिया नूं इस बंदे दा डर है। इन्ना जाबिर किस्म दा इंसान है, इन्ना जालिम किस्म दा इंसान है, इन्ना काहिर किस्म दा इंसान है। इन्हें जनाब दीवार तो चढ़ना शुरू कीता वे, अजे दीवार दे मंडेर ते पहुंचे आवे, पिछली रात दा वेला है, नाल दे जनाब मकान वाला बंदा तहज्जुद पढ़ रहा सी, अल्लाह दे कुरान दी तलावत पिया करदा है, उन्हें सूरत हदीद दियां तलावतां शुरू कीतियां ने। आखिर अहले ज़बान ऐसी, अरबी दान ऐसी, अरबी नूं ते चंगी तरह समझदा सी, जदों ने कुरान दी आयत सुनी है, अलम यानी लिल्लज़ीना आमनू अन तखशौ कुलूबहुम लिज़िक्रिल्लाह। पर किसे बंदे दी काया पलटन दा टाइम आया हुंदा है, किसे दी किस्मत चंगी होवे टाइम आया हुंदा है, किसी दी तौबा दा वेला आया हुंदा है। कुरान दी आयत दा सुनना सी और इहदियां अखां चों छम छम हिंदू डिगण लग पैने, और जिस स्पीड नाल उत्ते चढ़िया है उसे स्पीड नाल थल्ले आया है, और चलता जा रहा है ते रोंदा ही जा रहा है कि केड़ा गुनाह है जिहड़ा मैं नहीं कीता, केड़ा पाप जिहड़ा मैं नहीं कीता, मेरा रब मैनू कदों माफ करेगा, अल्लाह मेरे ते कदों रहम करेगा। इन्हां सोचां ते डुबदा जा रहा है ते ज़ारो कितार रोंदा जा रहा है। दुनिया ते जेड़े जुल्म कीते हो भी याद आ रहे हैं, जेड़े ज़िना कीते हो भी याद आ रहे हैं, लोकां ते जुल्म ते तशद्दुद ते कत्लो गारत कीती भी याद आ रही है। और सोचदियां इस सोच ते पहुंचे आवे कि इंज ना करा, मैं उत्थे जावां जिथे माफियां मिलदियां ने और जिथे तौबा दी तौफीक है, अल्लाह मेरी हो सकदा तौबा कबूल कर लवे। हज दा मौसम, लोग बैतुल्ला दी तरफ जा रहे ने, इन्हें इरादा कीता मैं भी बैतुल्ला अल्लाह दे घर जावां, रो रो के रब नू मनावां, हो सकदा अल्लाह नू मेरे ते तरस आ जावे, क्योंकि उते जगह ही कबूलियत दी है। बैतुल्ला से खड़े होके दुआ करिए, अल्लाह खाली नहीं मोड़दा, मुंतज़म नू चिमट के दुआ करिए, अल्लाह दुआ रद्द नहीं करदा, हतीम से दुआ करिए, अल्लाह दुआ रद्द नहीं करदा, हजरे असवद को दुआ करिए, अल्लाह दुआ रद्द नहीं करदा, दौराने तवाफ दुआ करिए, अल्लाह दुआ रद्द नहीं करदा, मुकामी इब्राहिम ते खड़े होके दुआ करिए, अल्लाह दुआ रद्द नहीं करदा, सफा ते मरवा दी साई दे दौरान दुआ करिए ते अल्लाह दुआ रद्द नहीं करदा। आंदा उथे ते सारे मुकाम ही कबूलियत देन, हो सकता है अल्लाह नू मेरे ते तरस आ जावे। एक काफला जा रहा उहदे च दाखिल होया, इंटर होया है, लोगां दे नाल चलदा जा रहा है, नाल हिंजू बहांदा जा रहा है, रोंदा जा रहा है, पूरे अंदर च इनकलाब आया है। कुरान दी ऐत सुनी, सारी जिंदगी बदल गई, तब्दीलियां वाक़िया हो गई ने, और उन्हें ऐत भी मुख्तसर हिस्सा सुनिया है और उस बंदे दी जिंदगी दे अंदर भूचाल आ गया। इहो गल मैं शुरू च की थी, इन्नी को ऐत आंदे हो के उलमा को सुनते रहते हो। हजरत उमर ने ताहा दियां पहली आयतां सुनिया, जिंदगी बदली। तुफैल दोसी ने सुनिया, जिंदगी बदली। नबी पाक दे फलां सहाबी ने सुनिया, अबू वलीद ने सुनिया, जिंदगी बदली। इन्नल्लाह यअमुरु बिल अदली वल इहसान, इन्नी बात सुनी, जिंदगी बदली। मैं क्या उन्होंने एक एक आयत कुफर की हालत से सुनी है, और तू इस्लाम की हालत से तरावी से पूरा कुरान सुनी है, और तू इस्लाम की हालत से जुम्मा सुनना है, दरूद सुनना है, इतना कुरान सुनना है। उन्होंने एक एक आयत या आयत का एक हिस्सा सुनिया, जिंदगी बदली। तू कैसा इंसान है, सारी जिंदगी कुरान सुनिया, तेरा कुछ भी ना बदले, तू तो ना बदले, वो लोग बदले। और उस बंदे की जिंदगी से इनखिलाफ बर्पा की तो आयत एक हिस्से ने। और जरा गौर फरमाओ, रात दा वेला हज दे काफले दे नाल चलदा जा रहा है। एक मुकाम आया और अमीरे हज सी जड़ा काफले दा अमीर है, उन्हें बंदियां नू रोकिया, आंदे अल्लाह दे बंदे हो आ सारे रब कोलों दुआ करो,
یہ فضیل نے بھی اپنے کان ادھر لا لینے میں ویکھاں کی اعلان ہوندا ہے آندا جناب حج دا جڑا جناب سفر والیاں دا امیر سی او اناؤنسمنٹ پیا کردا سی آندنے سارے دعا کرو اللہ ساڈا متھا کتے فضیل ورگے نال نہ لا دے جے اندے نال متھا لگیا تے کئیاں دی جان چلی جائے گی کئیاں دا مال لٹ لے گا کئیاں نال ظلم زیادتی کرے گا اور جب فضیل نے ساریاں گلاں اپنے کان نال سنیاں کہ دی ہچکی بج گئی اللہ میں کتا ظالم میری مخلوق تیری مخلوق میرے تو کنی تنگے کہ میرے کو تیرے واسطے تیرے کو میرے لیے دعاواں کرنیاں پہنیاں نے انہیں جدو اپنی کنی سنیا ہنجو رکن دا نام نہیں سی لیندے بس چلدا تے اڑ کے بیت اللہ پہنچ جاندا جب بیت اللہ پہنچے آوے پھر رب دے سامنے انج رویا انجا سبحائے نے انج رب نو منایا ہے اللہ ایڈا راضی ہویا پھر انہیں ایہو جی توبہ کی تھی اللہ نے دی توبہ نو انہا صرف قبولیت بخشیا میں ایہو جا چور تے ڈاکو تے زانی تے شرابی بندے نو اللہ نے اپنا ایجا بیلی بنایا اللہ نے قرآن دا مفسر بھی بنایا ہے حدیثہ دا عالم بھی بنا چھڑے یار جی یہ بندہ بدل سکتا ہے تسی نہیں بدل سکتے میں نہیں بدل سکتا انہوں دی زندگی سے انقلاب ہو سکتا ہے کہ آپ زمین جنبت نہ جنبت گول محمد ابھی ہوتی رہ سکتے ہیں اور پھر وہ ویلا آیا اللہ نے اس بندے نے اتنا مقام تے اتنا شرف تے فضل دیتا ہے خلیفہ ہارون رشید جیسے بندے انہیں سپیشل ٹائم منگیا جی سانو زیارت لی ٹائم چاہیے نیک بندیاں دی زیارت کرنی چاہیے کہ نہیں نیک بندیاں نو ملنا چاہیے کہ نہیں انہوں نے کہا کہ ٹائم چاہیے ٹائم دیتا خلیفہ وقت سی انہیں اپنی کو گلاں شیئر کی تھی جان لگے آنا ہے آخر بادشاہ سی نا آنا جی ساڑھے لائق کوئی خدمت ہوئے ساڑھے لائق کوئی خدمت ہوئے تو آڈی نہیں میں گل کرتا میں اپنی کرنا جے تو ہوندہ میں ہوندہ کہ کوئی نہ کوئی رسید رکھنی جی بھی کٹ کنے دی کٹنا انہوں نے آخر بھی دس کی چاہیے ہے کوئی ساڑھے لائق خدمت اور فضائل آدھا ایک کوئی خدمت ہے میری ایک کوئی توڑے سامنے گزارش ہے ریکویسٹ ہے کہ آج تو بات تو میں نے ملن نہ آیا کر ہم کمال کر دے ہو انہیں آگے اللہ دے بندے تینوں کی پتہ ہے میری تے زندگی پاپ کر دیا گزر گئی ظلم کر دیا گزر گئی تشدد کر دیا گزر گئی لوگوں دا مال میں لٹیا زنا کیتے شراباں پیتیاں چوریاں کیتیاں ڈکیتیاں کیتیاں اور ہن میرے مالک نال صلح ہو گئی ہے مینوں رب نے اپنا بنا لیا میں تے اپنے رب دے سامنے پچھلے گناہاں دی توبہ کردا رہنا معافی منگدا رہنا اور پیچھے ٹائم ہی تھوڑا جا رہ گیا جب تیرے رنگے بندے ہوندے نے میرا ٹائم ضائع ہو جاندا ہے آندھے تو نہ آیا کر جڑے اللہ والے نے انہوں کو ویلا ٹائم تو ساڑھے رنگے تو ایویں چھوٹے پھرتے نے ویلے انہوں نے ویلا ہی ٹائم ہے جو مرضی پوچھ تو جنہوں کا تعلق رب نال ہو گیا انہوں کو ویلا ٹائم ذکر اللہ خالیا ففازت عیناہ وہ تو کلے بے کے عبادتاں بھی کمال درجے دیا انتعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہو یراق اللہ کو لو دعا ہے میں گناہگار نے جڑیاں دو چار گلاں کیتیاں اللہ قبول فرما لے اور اللہ کو لو دعا کرو انج دیاں یاریاں کوئی راتیاں بھی اللہ نہ لگ جان آپاں بھی کوئی رب دے انج دے نیڑے ہو جائیے انج دے ویلی بن جائیے آج تو اپنا ذہن ذرا بدل کے جانا اب ایک سوال ہے آدھنے کہ اگر کوئی بندہ عقیقہ کرنا چاہتا ہے تو وہ عقیقہ کردا کٹے دا تو کیا کٹے دا عقیقہ ہو جاتا ہے اور ایک اور بھی گل ہے بچہ وڈا ہو جائے تو پہلا عقیقہ نہ کیتا ہوئے تو بعد سے بندہ کر سکتا ہے دو مسئلے ہو گئے نا نمبر ایک کٹے دا بھی نہیں ہوندہ تو بچے دا بھی نہیں ہوندہ یہ تو کٹا لکھا ہے نا گائے دا بھی عقیقہ نہیں ہوندہ اجی میں کہیں آدھے تین کو نیانے ہوندے نو گاں جو واڑ دیں نہ ایک قربانی ہوگی تین عقیقے ہو گئے یہ ایڈا سوکھا کام نہیں ہے وہ دی وجہ ہے دلیل ہے اللہ دے نبی دی حدیث ہے ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ مسند احمد
اما ایسا نے نبی پاک نے سانو عقیقے دا حکم دیتا انل غلامی شاتانی مقافئتان. نبی پاک نے فرمایا کہ بچے دی طرفوں 2 دمبے 2 چھترے 2 بکرے. نسائی سے ہے کہ اکا انل حسن والحسین کباشین کباشین. نبی پاک نے اپنے 2 طرح دا عقیقہ آپ کیتا ہے تو نبی پاک نے 2 دمبے کیتے ہیں. اور اتنے بھی 2 دمبے کرو لیکن اتنے قربانی والی شرطاں نہیں مقافئتان یعنی برابر سرابر ہوں. ایک بات ہو گئی. یہ تو پتہ لگا کہ ایک حدیث ہے مصنف عبد الرزاق اما ایسا دے کر بھتیجا پیدا ہویا عبد الرحمن دا بیٹا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دا پوترا. انہوں نے کہا کسی نے اقتل جزورا تسی اٹھ دا عقیقہ کر لو. اٹھ دی قربانی افضل ہے کہ نہیں؟ تے مومنہ دی ماں اما ایسا نو کسی نے آکھا تسی اٹھ دا عقیقہ کرو. ہن اٹھ دا عقیقہ کو کرے ہوتا تو ثواب بھی بڑا ہوتا لاکھ تو اتے اٹھاؤں دا کرے کنے دا. تے انہوں نے اگو پتہ کی کیا سی تسی گاں دی گل کر دیو بچیاں دی کر دیو کٹیاں دی کر دیو. اما ایسا نو جدو گل کی تو انہوں نے جواب پتہ کی دیتا قالت معاذ اللہ. اما ایسا نے اللہ دی پناہ امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم بشاتن. نبی پاک نے سانو بکریاں کرن دا حکم دیتا ہے یا چھترے کرن دا. اسی اٹھ دا عقیقہ کیویں کر سکتے ہیں؟ کیا اسی اپنے محبوب دی مخالفت کران گے؟ تے جے بڑے جانور دا عقیقہ ہوندا نا تے اما ایسا ضرور کر دیا. اما ایسا نے اٹھ دا عقیقہ نہیں کیتا. جے اٹھ دا نہیں نہ ہو سکتا تے کٹیاں وچھیاں دا کوئی نہیں ہو سکتا. یہ پکی بات. دوسری بات یہ ہے کہ کیا جن دا عقیقہ نہ ہویا ہوئے بات سے بھی ہو سکتا ہے. حدیث ہے ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ. نبی پاک نے فرمایا کہ کل غلام مرتہن بعقیقتہ. ہر بچہ اپنے عقیقے دے عوض گروی ہوندا ہے تے گروی شاید جدوں بھی ٹائم لگے ادوں چھڑانی چاہیے. اور اس حدیث نو سامنے رکھ کے بہت سارے اہل علم عقیقے دے وجوب دے قائل نے. حالانکہ عقیقہ سنت ہے لیکن بہت سارے آندے نے کہ گروی شاید چھڑانی پیندی او وجوب دے قائل نے. ابو داؤد دی حدیث ہے. آپا دا مسلمان ہے نا مکے دے مشرک بھی اپنے بچیاں دا عقیقہ کر دے سی. مکے دے مشرک بھی بچیاں دا عقیقہ کر دے سی لیکن انہاں دا طریقہ ایسی کہ جدو چانڈ لاؤں دے سی نا وہ جڑا جانور ذبح کر دے سی انہاں خون اتے مل دے سی. نبی پاک نے فرمایا کہ نہیں جدو بچہ پیدا ہوئے ان دی چانڈ لاؤ اتے خوشبو لایا کرو. تو تو بھی کدی نہیں لائی. نبی پاک دا حکم ہے کہ جدو بچے دی چانڈ لاؤ اتے خوشبو لاؤ اور جڑی چانڈ اتری نا ان دے مطابق چاندی صدقہ کرو. یہ دونوں کام تسی کو نہیں کرتے. جو سبحان اللہ والے جے نا مسئلے کدی یاد کرنے والے نہیں تھے انہوں نے تو سبحان اللہ کام چ پینی چاہیے. تو نبی پاک نے فرمایا کہ اے مکے دے مشرک بھی کر دے. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس حدیث تو امام احمد بن حنبل نے استدلال کیتا ہے کہ جس بچے دا عقیقہ نہیں اگر اس سے حالت سے فوت ہو گیا کل والدین دی شفاعت نہیں کرے گا. یعنی وہ حقوق دے وجوب دے قائل نے. اور کچھ دار قطنی دی حدیث بھی دلیل دیندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبی بنن تو بعد اپنا عقیقہ کیتا ہے. ان کا مطلب ہے کہ استحباب ہے کو کر لے تو انشاءاللہ ثواب ہوئے گا. لو جی دعا کر دیو جڑے بھی میرے بھائی یہ پروگرامہ دی محنت فرما رہے ہیں اللہ انہوں نے محنتاں قبول فرمائے. اور خصوصی دعا فرما دیو بیماران لئی تے اس تو بعد جنہاں کو اولاد نہیں انہاں لئی دعا فرما دیو. اور اسی طرح ہی جڑے رمضان دا مہینہ بڑیاں برکتاں والا تسی تے میں گناہ گار دا پھر سارے ہی دعا کرو اللہ سانو بھی معاف فرما دے. بسم اللہ الرحمن الرحیم. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہم نسألک الہدى والتقى والعفاف والغنى. اللہم نسألک ایمانا کاملا ویقینا صادقا وتوبة صادقة قبل الموت وراحة عند الموت ومغفرة ورحمة بعد الموت. اللهم أحينا مسلمين وتوفنا مسلمين. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان.
اللہم اشف مرضانا ومرضى المسلمین۔ اللہ سونیا سب بیماران شفا عطا فرما۔ اللہ جتنے بھی دوست و احباب بیمار، بزرگ بیمار، ماں بہنا بیمار، اللہ سے ایمان والیاں لمحیاں زندگیاں عطا فرما۔ اللہ دنیا تے سارے دعا خانے عرش تے تیرا شفا خانے، مولا تو شفا عطا فرما۔ اللہ جدوں تسی شفا دین تے آو چٹ نہیں لگدا میرے مولا، اج میں اپنے نبی ایوب نو چٹ وے شفاواں دتیاں سن، ساڈے بیماراں مریضاں نو وی انجی شفاواں عطا فرما۔ اللہ کئی میرے ویر، کئی میریاں بہنا زندگیاں ہو گئیاں، اولاد دے میوے نو ترس دے نے، اللہ انہاں دے ترسے میں دور فرما۔ اللہ ساڈے جا گناہگاراں دی منتوں سماج تے جے من لوے تے ساڈے تو چنگا کون ہے، اللہ تو ندیاں ترینہ خیسہ پوریاں فرما۔ اللہ جنہاں نو دیتے نی نیک نمازی بڑا، اللہ پوری کائنات نال ود کے اپنی بیوی بچے مال اپنی جان نال ود کے سرکار مدینہ دا سچا پیار نصیب فرما۔ آپ سرکار دیاں سچیاں محبتاں نصیب فرما۔ محبت پیارے دا نام اللہ، محبت پیارے دا نام سرکار جنی گل دا حکم دے دین من لین دی، جدے کول روک دین رک جان دی توفیق عطا فرما۔ مولا سب دے کر دے اندر رحمتاں برکتاں نازل فرما۔ اللہ سب دے کر دے اندر رحمتاں برکتاں نازل فرما۔ اللہ پاک تے حلال تے طیب روزیاں عطا فرما۔ اللہ مقروضاں دے قرض دور فرما۔ اللہ پریشان ویراں دیاں پریشانیاں آسان فرما۔ اللہ کو میری ماں بہن پریشان ہے تو دی پریشانی بھی آسان فرما۔ مولا سوڑیا جڑے میرے ویر روزے رکھ رہنے، قرآن پڑھ رہنے، قیام کر رہنے، سردیاں محنتاں قبول فرما۔ اللہ سنیا آدم دے بیٹے ہی بھول جاندے اللہ، بڑے گناہگار اللہ، بڑے سیاکار اللہ۔ مولا جے سچی پوچھے نا ساڈے پلے تے ککھ بھی نہیں، تیری رحمت دا سمندر ٹھاٹھا مار دے تو راضی ہو جا۔ اللہ ساڈے گناہ نہ ویکھ، ساڈی طرفوں تے ہمیشہ گناہ ہی گناہ نے، تیری طرفوں رحمت ہی رحمت نے۔ اللہ اپنے بندیاں نو معاف فرما۔ اللہ سیدھے اپنے گناہاں تے جرماں دا اعتراف پہ کرنے آ، اللہ سونیا سانو معاف فرما۔ اللہ اپنے گناہگاراں تے راضی ہو جا۔ اللہ جنہیں بھی میرے ویر آئے نے، دوست آئے نے، ماما بیڑا تشریف لے کر کے آئیاں نے، اللہ سارے تینوں راضی کرنا ہے، مولا راضی ہو جا۔ اللہ اپنے بندیاں دا سننا سنانا بہنا قبول فرما۔ اللہ جڑے ساڈے دوست فوت ہو گئے، بزرگ فوت ہو گئے، مائی باپ فوت ہو گئے، بہن بھائی فوت ہو گئے، اللہ انہاں دے حسنات بلند فرما۔ اللہ انہاں بزرگاں دے درجات بلند فرما۔ اللہ میرے بزرگ شیخ القرآن دی قبر نور منور فرما۔ اللہ انہاں دے حسنات درجات بلند فرما۔ اللہ انہاں دی قبر تے کروڑ رحمتاں نازل فرما۔ اللہ جننے بھی پیارے جدا ہو گئے نے، اللہ سب دیاں قبراں نور نال منور فرما۔ اللہ جویں انہاں تیری دنیا چھڈی ہے، آخر ایک دن ساڈی واری بھی آنی آنی ہے۔ اللہ سی بھی آخر ایک دن تیری دنیا تو جانا ہی جانا ہے، ان نمبر آنا ہی آنا ہے۔ اللہ جدو آئیے ازمائش نہ کری، بڑے کمزور تیرے بندے،
اللہ اسی تے دنیا دی دھوپ دا سیکا نہیں سہندے اللہ، دنیا دی اگ دا سیکا نہیں سہندے اللہ، جہنم تے 70 گناہگار میں دے کولوں محفوظ فرما لینا۔ ربنا اصرف عنا عذاب جہنم، اللہ بڑے کمزور تھے ماریا بندے رو دا سیکا بھی لگن دیوی، اللہ ساڑھے چینی قوت ہی نہیں، طاقت ہی نہیں، اپنی رحمت نال جنت عطا